تیرے نام توں ابتدا میرے مولا، دو عالم دے مشکل کشا میرے مولا۔ اگر لفظ دی سمجھ آوے تے بولن تے پابندی کائی نہیں۔ تیرے نام توں ابتدا میرے مولا، دو عالم دے مشکل کشا میرے مولا۔ کرم کر کراں حمد تیری ہمیشہ، لکھاں تیرے چن دی ثنا میرے مولا۔ کرم کر کراں حمد تیری ہمیشہ، لکھاں تیرے چن دی ثنا میرے مولا۔ توں دو جگ دا رازق تے پروردگار ایں۔ بھائی تاجا، بھائی عابد حسین، بھائی زمان، توں دو جگ دا رازق تے پروردگار ایں۔ تیرے تابع ارض و سما میرے مولا۔ توں ستار سوہنا غفور الرحیم ایں، کریم ایں سمیع الدعا میرے مولا۔ توں دو جگ دا رازق تے پروردگار ایں، قدیر ایں سمیع الدعا میرے مولا۔ احد ہیں، صمد ہیں تے اپنی مثال ایں، نہ کوئی ہور تیرے جیہا میرے مولا۔ میری سوچ توں تیرے انعام بالا، کراں شکر کیویں ادا میرے مولا۔ مہر تاج صاحب، جیہدی ذات دے لئی ایہہ سب کجھ بنایا ای، جیہدا ذکر صلی علیٰ میرے مولا۔ بنائیاں نی خود جیہدیاں واللیل زلفاں، بنایا ای مکھ والضحیٰ میرے مولا۔ جینوں صدقے عرشاں تے لائیاں نی ریجھاں، تے چائیاں نی قسماں سبھا میرے مولا۔ میں گھلیا اے محبوب رحمت بنا کے، اے فرمان تیرا ہے یا میرے مولا۔ قبلہ بھٹی صاحب، ہاشمی صاحب، حاجی محمد علی شاد صاحب، سجن دے سجن وی بہوں پیارے لگدے ہن، لگن پیارے جیہڑے سنگتی ڈھولے دے۔ مہر عابد صاحب، مہر نور زمان صاحب، سجن دے سجن وی بہوں پیارے لگدے ہن۔ میں ہاں امت مصطفیٰ میرے مولا، اسے سوہنے مدنی دے سانگے دے صدقے۔ اے دیری نہ حسرت پجا میرے مولا۔ اے اکھیاں ایویں سکدیاں سہہ نہ جاون، مدینے دی نگری وکھا میرے مولا۔ صحیح سلامت ہو، آمین آکھ دیو۔ بڑی مہربانی، بہت نوازش۔ قبلہ عزت مآب مخدوم رب نواز ہاشمی صاحب، الحاج محمد حیات بھٹی صاحب، جناب حاجی محمد علی شاد صاحب، بھائی سخاوت علی گوہر صاحب، ذوالفقار زلفی صاحب، بھائی اکرم انصر صاحب، میرے بھائی نور زمان آف چک میانا، مہر عابد صاحب آف چک میانا۔ بڑی مہربانی ملک واصف نسوانہ صاحب۔ صحیح عرض کردا پیا کہ قبلہ توجہ، معظم ہے دو جگ تے نام محمد۔ قبلہ بھٹی صاحب، میں اس نعتیہ شعر وچ اپنا مکمل ناں ایڈجسٹ کیتا ہے بمع تخلص۔ حاجی محمد علی شاد صاحب، معظم ہے دو جگ تے نام محمد، نبیاں چوں اعلیٰ مقام محمد۔ معظم ہے دو جگ تے نام محمد، نبیاں چوں اعلیٰ مقام محمد۔ عطا ہووے توفیق حبشی دے وانگوں، مثالی کراں احترام محمد۔ قبلہ بھٹی صاحب، نہ دنیا تے رتبے مثالی عطا کر، توڑے شکل کوجھی تے کالی عطا کر۔ تینوں واسطہ کبریائی تیری دا، خداوندا عشق بلالی عطا کر۔ عطا ہووے توفیق حبشی دے وانگوں، مثالی کراں احترام محمد۔ اور قبلہ ہاشمی صاحب، توڑے ہیں گناہگار کامل یقین ہے، مہر تاج ہرل، توڑے ہیں گناہگار کامل یقین ہے، خدا بخش دیسی بنام محمد۔ توڑے ہیں گناہگار کامل یقین ہے، خدا بخش دیسی بنام محمد۔ مہر عابد، جناب میرے محسن ملک خاور سعید ساقی صاحب، رئیس اعظم بلو، میں عرض کردا پیا کہ توڑے ہیں گناہگار کامل یقین ہے، خدا بخش دیسی بنام محمد۔ توں نور و بشر دی نہ کر بحث ملاں۔ ہاشمی صاحب، توں نور و بشر دی نہ کر بحث ملاں، تیری تک توں اچا ہے مقام محمد۔ توں نور و بشر دی نہ کر بحث ملاں، تیری تک توں اچا ہے مقام محمد۔ اور خدا شالا آنے میری زندگی وچ، آمین آکھیا ہے۔ ملک آصف کھوکھر، فہیم اللہ یاسر، خدا شالا آنے میری زندگی وچ، میں دھرتی تے ویکھاں نظام محمد۔ ملے درد مینوں میرے ناں دی نسبت، ہمیشہ سدیواں غلام محمد۔ بڑی مہربانی جناب چوہدری اشرف المعروف بابو راجہ، رئیس اعظم آف بیک، عزت افزائی دے شکریہ۔ اگر جاگدے ہو تو یار ہک تاڑی تاں مارو، انہیں سائیں کے سنن دا کوئی مزہ ہے۔ جاگدے ہو؟ تساں جاگدے ہو تاں اساں ہی جاگدے ہاں۔ تساں سیں ویسو تاں اساں ہی سیں ویساں۔ مہر عابد صاحب، ملک خاور سعید ساقی صاحب، رئیس اعظم آف بلو ضلع جھنگ، عزت مآب جناب حاجی محمد بھٹی صاحب، جناب پیر و مرشد رب نواز ہاشمی صاحب، محمد علی شاد، اے فہیم اللہ یاسر، ملک آصف، اے اج دی تقریب جنہاں واسطے سجائی ہی نے، میں انہاں دی یاد وچ ایک شعر عرض کردا پیاں، اگر جیندے ہوسو تاں سن لویا ہے کہ جیہڑے آہن کج نگو ساویاں دا۔ فہیم اللہ یاسر وی، آصف کھوکھر وی سن لے، غلام رسول جھکھڑ وی سن لے۔ جیہڑے آہن کج نگو ساویاں دا، سردار کریم کھڑی گئے۔ جیہڑے آہن کج نگو ساویاں دا، سردار کریم کھڑی گئے۔ جیندی دید علاج بیمار دا ہا، او درد حکیم کھڑی گئے۔ جیندی دید علاج بیمار دا ہا، او درد حکیم کھڑی گئے۔ اور تنہائی ارمان تے عذراں وچ سانوں کر تقسیم کھڑی گئے۔ او جیندا نعم البدل جہان وچ کوئی نہیں، او سجن عظیم کھڑی گئے۔ جیندا نعم البدل جہان وچ، حاجی محمد علی شاہ، جیندا نعم البدل جہان وچ کوئی نہیں، او سجن عظیم کھڑی گئے۔ مہربانی جناب۔ اچھا، بڑی مہربانی۔